جیڑے بن گئے یار محمد دے صلی اللہ علیہ وسلم، جیڑے بن گئے یار محمد دے، او نام مٹانے اوکھے نے، ایمان دے دعوے ایک پاسے پر بال کوہانے اوکھے نے، مکھ سونے تے جو وچ غار گرے او ہنجو جگ تو لکانے اوکھے نے، دارے ارکم وچ جو آن بیٹھے او پھر اٹھانے اوکھے نے، کیوں نہ سونے نبی دے سونے یار جنتی بن دے، سونے آقا دا حسن و جمال عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونا نام محمد صلی اللہ علیہ وسلم، سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے، جتھے ذکر حضور دا ہندا ہے، اس تھاں دیا ریساں کون کرے، دنیا تے جنیاں ماواں نے او ساریاں ٹھنڈیاں چھاواں نے، دنیا تے جنیاں ماواں نے او ساریاں ٹھنڈیاں چھاواں نے، جنہیں جڑیا کملی والے نو، جنہیں جڑیا سب تو سوہنے نو، اس ماں دیا ریساں کون کرے، سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے، سب نام پیارے نبیاں دے، اصحاب تے سارے ولیاں دے، اصحاب تے سارے ولیاں دے، مل دے درجات نام لیا، اس نام دیا ریساں کون کرے، سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے، حسن مصطفیٰ جمال مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، چہرے دیا دم کا ایک پاسے، دندان دیا چمکا ایک پاسے، وہ دندان دیا چمکا ایک پاسے، شان مصطفیٰ سنن والیو ذرا محبت نہ بول چھڑو سبحان اللہ، اللہ اللہ اللہ، چہرے دیا دم کا ایک پاسے، دندان دیا چمکا ایک پاسے، دندان دیا چمکا ایک پاسے، سارے جگ تو سوہنیاں نے اکھیاں، سارے جگ تو سوہنیاں نے اکھیاں، پلکاں دیا ریساں کون کرے، سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے، جاواں رخساراں تو صدقے، ہتھ نرمت ریشم تو ود کے، ساڈے بارے کیا جاندا کہ اہل حدیث نبی دی نعت نہیں پڑھدا، اور سن میرے ویر اہل حدیثاں دے فرزان دے کولوں، جاواں رخساراں تو صدقے، ہتھ نرمت ریشم تو ود کے، فلکاں دی سیر جو کرے آئے، او فلکاں تے سیر جو کرے آئے، قدماں دیا ریساں کون کرے، قدماں دیا ریساں کون کرے، جتھے ذکر حضور دا ہندا ہے، اس تھاں دیا ریساں کون کرے، علم نشرہ سونا سینہ ہے،
کستوریاں ود پسینہ ہے کستوریاں ود پسینہ ہے سونے ہونٹ گلاب دیاں پتیاں وہ سونے ہونٹ گلاب دیاں پتیاں زلفاں دیاں ریساں کون کرے زلفاں دیاں ریساں کون کرے سونا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونا نام محمد پیارا ہے اس نام دیاں ریساں کون کرے شیر پنجاب